صحابی دی گل سنائی اللہ دے ولی دی گل سنائی تے موجودہ دور دے ولی دی گل سنا مت سامنے قرآن ہے بولو بولو ذرا ذوق نہ سبحان اللہ تانوں پتہ ہے اللہ دے فضل و کرم نال جند جاوے جاوے چشتی دے منہ چ جھوٹ نہ نکلے جان دیا ہویا بولتے صحیح نہ ادھر ویکھو لجپالا مفتی اور معجم امام الغیرت نباز قوم امت مصطفیٰ دا درد رکھن والے او مفتی محمد فضل احمد چشتی صاحب او ایویں نہیں اسی نعرے لاؤں دے ایویں نہیں کسے دے گیت گاؤں دے او بڑیاں بڑیاں پارٹیاں سے جہان دے اندر پھر دیا لے قسم خدا دی کر کے نہ کسے نو ککھ نہیں سمجھ دے جی ایسے فقیر دے بوے تے جھکے ہیں آ سناوا او کیوں جھکے ہیں جھک جا قسم خدا دی کر کے علاوہ او کچھ لبے گا جڑا کسے درد تینوں آج تک لبے ہی نہیں عامر صاحب عامر نذیر صاحب چنگی عمر سدھو دے رہنا لے سامنے قرآن جھوٹ بولنے والا لانتی او فرماؤ دے میں استادہ دے نال عمرے تے گیا وہاں عمرے شریف تے گیا استادہ دے نال چشتی صاحب دے نال اسی جدوں سے اترے ہیں ہوٹل جو بیٹھے ہیں سامان رکھے ہے کہ استادہ نو سواد ایک کتاباں دا او مولوی تھپو جوڑ جوڑ کے کوٹھیاں پاؤں نے ساڑھے بزرگ جو بھی لب دائے اللہ دا دین خرید دے لے آپ عرب دے مکتبیاں جو بڑھ گئے صبح بڑھنا شامی نکلنا نمازہ اوتھے زیارتاں کوئی نہیں ادھر کتاباں خریدنیاں تے سارا دن پڑھ دیا رہ جانا عامر نذیر صاحب فرماؤں نے 5-7 دن گزر گئے میں حیران ہویا میرا استادہ بھی تے خدمت ہو رہی ہے لیکن ایسی زیارتہ دنوں نصیب نہیں سارا دن ایتھے گزر جانا ہے مکتبے آندے اندر کتاباں دے اندر کی بنیا آج تے سانو تینوں زیارت نہیں ہونی آخر میرے دل دے اندر پریشانی آئی اسا مکتبے تو واپس ہوٹل میں چاہے ہیں میں استاداں دیا لتا پاکاں تیل لایا ہے تیل لا کے آخر میں سو گیا میں بندہ آج بھی زندہ سر سے قرآن رکھ جھوٹوں نر بولن والا بے ایمان آ فرماؤں نے میں ستا وہاں خواب دے اندر آنکھ لگ گئی مقدر جاگ بے بھاگ جاگ بے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سونے چہرے سونیا زلفاں سونا امامہ لے گئے میرے سامنے آ گئے میں ٹک کے زیارت کیتی ہے میں زیارت کر رہا میں تے دل دے اندر خیال آیا مولا علی نظر نہیں ہوگے یہ نیارہ دی زیارت ہو گئی ہے شالی مشکل کشا نظر رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی زیارت نہیں ہوئی آ فرمانے لے دل وچ خیال آیا میں نو آواز آئی اے میرا پچھے دے تیری کنڈ پچھے شالی دے آ فرمانے لے میں جدو پچھے دیکھے آئے پہاڑی تے شالی مشکل کشا نورانی چہرہ لے کے بیٹھے نے تینہ یاران دی زیارت ہو گئی تینہ یاران دی زیارت ہو گئی ٹک کے ہوئی ہے ذوق نال ہوئی ہے جدو تینہ یاران دی زیارت کر بیٹھا وہاں آخری دیر نو میرے استادہ میرا گوٹھا پھڑیا یعنی استاد چشتی صاحب نے گوٹھا پھڑ کے فرمایا عامر اٹھ ریاض الجنہ جائیے نبی دے روزے تے جائیے آخر میں اٹھ کھلوتا ہوں ادھر میں کہا کہ میں اٹھ کھلوتا ہوں میں دسیا نہیں کہ یاران دی زیارت ہو گئی ہے آخر آقا نامدار میں مدنی دے روزے پہ لے گئے نے اساں تہجد پڑھی تہجد پڑھن تو بعد سونے نبی لجپال دے غلام اوتھے ہی بیٹھے رہے ہن میرے دل دے اندروں خیال چل دے رہے کہ استادہ نے دسا آگے بیٹھے رہے فجر دی نماز پڑھی فجر دی نماز پڑھن تو بعد استادہ فرمایا اے عامر آہن عثمان دے روزے تے چلیے سیدنا عثمان غنی ذوالنور آہن انہاں دے روزے تے چل رہے ہیں آخر اسی جنت البقیع آ گئے نامدار صلی اللہ علیہ وسلم نے
داماد پاک سیدنا عثمان غنی ذوالنورین دے روزے پاک پہ آ گئے استادہ فاتحہ خانی فرمائی اوتھے دعا فرمائی آپ سرکار دی آنکھاں پاکاں وچوں اتھرو وگ رہے نے دعاواں کیتی جا رہے نے آپ فرماؤندے نے یعنی آمن نذیر چشتی صاحب فرماؤندے نے رنگ دی بہت وڈی دکان ہے انہاں دی چنگی امر سدھو دے اندر رنگ دی بہت وڈی دکان ہے چنگی امر سدھو دے اندر زندہ حیات آپ فرماؤندے نے مینوں استادہ فرمایا اے عمر ساڈا عمرہ قبول ہو گیا ہے آ چل میں آخر میں حالی بھی خواب نہ دسیا اسی جدے ٹر پے میں استادہ دی بارگاہ چرد کی تھی استاد جی عمرہ کیویں قبول ہویا ہے کی وجہ ہے کیویں قبول ہویا ہے استاد چشتی صاحب فرماؤندے نے ہویا میرا اور رات والا خواب نہیں تکے آئی تو جو کچھ ویکھ بیٹھا ہے وہ عمرہ قبول ہون دی دلیل ہے ادھر فرمایا کی سوچدا سن چشتی دی کتاباں وچ لگا رہنا ہے تینوں زیارتاں تو محروم رکھیا ہے فرمایا رب دا ایک دین ہے ایک ذات ہے ادھر ایک ذات ہے ایک دین ہے ایک حکم ہے اے ہوئی رات آج تک اس قوم نو سمجھ نہیں آیا وہ ویسے کرنی جو عاشقاں دے سردار بنے وہ وجہ کی ہے محمد عربی دا دور پایا ہے زیارت نہیں ہوئی دور پایا مدنی موجود کرن یمن نہ لیا اتھو نہیں چلے بلال حبشی حبشے وچوں آ سکدے سی ویسے کرنی وچوں کیوں نہیں سی آ سکدے اور راہ سمجھاواں راہ سمجھ ایک حکم ہے ایک ذات ہے سونے نبی فرمایا جندہ والدین بڑھا ہوئے یا دونوں وچوں ایک ہوئے ان دی خدمت والا کوئی نہ ہوئے فرمایا حج بھی نہ کرے اپنے والدین دی خدمت کرے اندہ ایتھے ہی حج ہو جاوے گا جدو سیدنا ویسے کرنی عالم سن وہ ذات دا بھی ادب کر دے سی حکم دا بھی ادب کر دے سی فرشتے جڑے نمبر لے گئے سن سیدنا آدم علیہ السلام دے سجدے دے تو جڑے نمبر لے گئے سن وہ اس سے وجہ نالی لے گئے سی ابلیس ذات ویکھدا ہے اگے پاک آدم علیہ السلام دا پتلا ویکھدا ہے فرشتے اللہ دے حکم نو ویکھیا ہے وہ آندہ سی سونیا سجدہ تے تینوں کرنا وا پر تیری مننی اب بولو فرشتیاں ذات دا سجدہ بھی رب نو کر دے سان تے حکم ہی سیدنا ویسے کرنی نے حکم مننے ہیں زیارت چھڑ چھڑی بولتے صحیح زیارت صحابیت علی ایڈی وڈی اچھی سیٹ یا اب بولو صحابی ہونا ایڈی وڈی شان یا کروڑا رب دے ولی رلن بلکہ تنہیں امام احمد بن حنبل دا قول نہ سنا ہوا غوث پاک دے امام دا قول نہ سنا ہوا ایدر کسے بندے سوال کیتا اے امام احمد بن حنبل عمر بن عبدالعزیز اللہ نے یا حضرت امیر معاویہ اللہ نے جدو نہ سوال کیتا تے آپ نے فرمایا اللہ دی پناہ ہوئے آج میں اس دور وچ جی رہا ہاں جس دور وچ صحابی تے غیر صحابی نو کٹھا کیتا جا رہا آپ نے اتنے پھر ایک فتوہ دیتا فرمایا کروڑا عمر بن عبدالعزیز ورگے ہون تے جس کوڑے تے حضرت امیر معاویہ بے کے نبی کریم دے نار رل کے کافرہ نال جنگ لڑیے فرمایا اس کوڑے دے نک دی میل لکھا عمر بن عبدالعزیز تو اللہ